پیغمبر صلی اللہ علیہ وسلم امام ابن ماجہ راوڑے دے ان من الناس مفاتیح للخیر مغالق للشر پا خلقو کی بازا کا خلق دی چی دا خیر چابیانی و کنجیانی دی دا شر دا پار ٹالی دی وَإِنَّ مِنَ النَّاسِ مَفَاتِيحَ لِلشَّرِّ مَغَالِقَ لِلْخَيْرِ او باز پا خلقو کی آگا دی چی چابیانی دا شر دی او دا خیر دا پار ٹالی دی فَطُوبَى لِمَنْ جَعَلَ اللَّهُ مَفَاتِيحَ الْخَيْرِ عَلَى يَدَيْهِ دا دا پار زیر دا جنت او دا خوشحالیانو دے چی دا چا پلاس کی اللہ دا خیر کنجیانی او چابیانی اخوتی چابیانی دا خیر دا نہیں طالب چابیانی در کے اللہ ہر خیر تم مخی کیدے دا چابی دا خیر دا وویل لمن جعل اللہ مفاتیح الشر علی یدی او تبعید دا آگا سڑی دا پارا چی اللہ دا دا پلاس کی دا شر چابیانی ورا چولی و دا خیر دا پارا ٹھالی دا شر پا ہر کار کی دا سر نی اغزی رازی کنا چیزو پلانی زیتا علتا دا گناہ کار کی زی چیزو رازی چیزو دے بازار تلک چکر بو صاحب آزاد زی چیزو اور رازی چیزو علتا پلانے کار زی چیزو رازی دا بو گورو دا بو گورو رازی چی گورو رازی علتا بدا دا خورو